نبی دی حدیث دی روشنی میں ثابت کر دیتا علامہ نو مٹی شام کر دی نہیں مدینے دی ہے جڑا علامہ نو گال کردا ہے مدینے دی مٹی نو گال کردا ہے جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا مسلک کے لحاظ کیا لحاظی میں عرض کراں گا میرے بریلوی مسلک دے پراؤ میرے دوستو تسی کلمہ پڑھن والے پراؤ ایتھے کئی میرے پرا آئے ہون گے ایمانداری نہ دسو اے حدیث مولا امدردہ نے نقل کیتی ہے حدیث تے لفظ نے جڑی مٹی چو پیدا ہویا اور جب دفن ہوئے گا دسو علامہ احسان کتنے دفن ہے اور دسو مدینے دفن نہیں مٹی کتھوں دی لگی مدینے دے کتیاں نو کچھا میں لین دے ہیں تے مدینے دی مٹی نو گالا کڈن دے ہیں چل جے تو نہیں کرتا تے تیرے ٹوکے والی سرکار آگے پہنچے ایسے خبیثاں دا بائیکاٹ کرن جڑے مدینے دی مٹی نو گال کڈن اہل حدیثاں تے کیتا ہی کیتا ہے انہاں تے ایسے نہ بائیکاٹ کیتا لیکن میرے پڑھاؤ ٹھیک ہے مسلک ہر کوئی اپنا اپنا بیان کرے لیکن مدینے دی مٹی نو گال